شخصیت ویندیے تے ونجے اوہدا داغدار تھیندے تے ونجنے لیکن صلح خراب نہیں ہونی چاہیے کیونکہ صلح ادب مزمر ہے صلح دا مطلب ہے ادب ہے تے صلح ہے اگر ادب نہیں تے صلح نہیں سارے اندر جھگڑے اتنا طول پکڑ گئے تنازع اتنا طول پکڑ گئے میں کو میرا عہدہ تیرے تک آون نہیں دینا میں کو میری شخصیت تیرے تک چلاون نہیں دیندی یار میں وڈا چھوٹے کے کیویں چل ونجاں میں لیڈر ہاں میں کارکن کے کیویں چل ونجاں میں بابا میں اپنی اولاد کے کیویں چل ونجاں میں استاد ہاں میں شاگرد کے کیویں چل ونجاں ساری کائنات دے پیغمبر نے فرمائے لفظ رسول اللہ کٹیں دے تا کٹی جان دے ہو لیکن صلح خراب نہیں ہونی چاہیے پر حضرت علی دا ادب کمال آئی حدیبیہ دا مقام تے چوتھی دلیل ادب دیا جڑے ویلے صلح ہو گئی ہے حضرت عمر رضی اللہ عنہ حضرت صدیق اکبر کے آئے آ کر کے آدن سونے ایکیو جی صلح تھئیے عقل چ نہیں اندی ساریاں شرطاں کافریں دیاں تسلیم کیتیاں گئے اے ابو بکر کیو جی سنے حضرت صدیق اکبر دے ادب دی مثال سنو آنکھیں لگن عمر میں کو بھی پتہ ہے عجیب جی صلح چاہیے لیکن اساں چپ پہنی سے علیں دے وجہ ہوا رسول اللہ او اللہ دے رسول اپنی مرضی کا نہیں کرنے ہو دے اللہ دی وحی دے پابند ہونے ساری ذمہ داری ہے چپ کرنا سادی کیا مجال سا اللہ دے نبی دے اگو بولو حدیبیہ دا مقام تے پنجویں دلیل حضرت عمر آدن شرط تے کر دیتی گئی ہے جیڑا مسلمان کافران دی جیلی چو بھاج کے آسی او کو واپس کر دیتا ویسی اچانک میں نٹھے ابو جندل آگئے ابو بصیر آگئے پیریں چھ بیڑیاں لگے ہوئے ہیں ہتھیں تے ہاتھ کڑیاں لگے ہوئے ہیں تے زخمہ کے چورن پیاس کے نڈھالن آگئے اللہ دے نبی اساں بھاج جائیں جیلی چو اللہ دے نبی سا کو قبول جا فرماؤ حضرت عمر آدن میرا امتحان میرے واسطے بڑی ازمائش آئی میرے واسطے بڑا مسئلہ اللہ دے پاک نبی فرمائے ابو جندل تے ابو بصیر واپس لگے ونجو کیونکہ میں معاہدہ کر چکا ہوں حضرت عمر آدن میرے دل چ بار بار خیال اندر آئے گئے میں اللہ دے نبی کریم کو ترلا کراں تے عرض کراں سونے ہو انہیں کو تر رکھ گنو چلو ایندہ ڈٹھی ویسی لیکن بار بار سوچن دے بعد میں اللہ دے نبی کریم دے سامنے ایک جملہ بھی نہیں ہلایا ان دی وجہ ہے اللہ دے پاک پیغمبر دادا میرے اتے حاوی آگئے اللہ دے نبی دے یارہ کو عزت دیتی ہیں بادبان نبی دے یارہ دی عظمت ودھائی ہیں بادبان انہاں دی حکومتہ ودھائی میں ادبان انہاں دے سارے معاملات چیزاں فقیتے میں ادب با نصیب بے ادب بے نصیب